السلام علیکم، امید کرے سن سارے خیر خیریت نال حسن تے آج دی دوپہراں دا کریں دے پے آغاز، کیونکہ سویرے ٹائم نہیں ملیا تے ہوں ٹائم ملیا تے ویڈیو سٹارٹ کرن دا، جڑے پاکستانی میرے براہ ملک کول باہر محنت کریں دا پے سارے کو میرا سلام، تے جے میرے چینل تے نو آئے او میرے چینل کو جلدی جلدی سبسکرائب کنڈیشن دی سب ٹھوک دتیاں وجن، تے آج دے دین دا کریں دا آغاز، آج صرف کبوتراں دی ویڈیو بنے سوں، کبوتر جڑے اڑ سن ہوں ٹائم بنے سوں، کچھ دیر بعد کبوتر اڑے سن والا او ویڈیو دکھ لے سو تا کو سارے کو درست ہے، ہاں پہلے کل درست کلیم خان آ چکے ہیں تے سی ڈی نوا سی ڈی ہے تے یہ سارے بیمار تھے ودن اسے بیمار سارے بیمار پتہ نہیں کیا تھی سی ملک میں نہ سارے بیمار تھے ودن ڈاکٹر دی کمائی زیادہ تھی پئی ہے پتہ ڈاکٹر دعا کرے نہ کھڑن بیمار تھی میں ڈاکٹر بھائی دے درک دے خوش تھے ودن سارا سیزن ہے اچھا ہوں یہ دوائیاں شوائیاں کی وقت اٹھ مریض پہلے دیکھا ہے یار ہوں دیکھا تقریباً پیشے دی اذان آندیا پین والا دیگر دیا سن دیگر دی اذان تو بعد والا کبوتر اڑے سن آج ساری ویڈیو تک کبوتر دیکھ لے سن تھوڑی دیر بعد جی کبوتر شروع تھی سن تو تھوپی ماشاء اللہ چنگی نکتی پی ہے چودھری پیٹر چلاو والا ہے تو پیٹر آج ٹھہرا پہ دو دن نہیں چلیا پرویز ہی لائی ساڑا یہ ہے تے عربی صاحب ساڑا یہ ہے نوے تے بوٹا ہو دیکھو کل شادی کھا دی آج کل کھانی کھا دی اس تے ہوں پیڑ لینا کھڑے بوٹا اپنی سپیشل سلچا ہے اندے برابر کوئی نہیں تھپ سکتا تے پیٹر والا ہی آ گیا ہے پیٹر تے روزانہ ڈھاون اندے دیکھ سکدو تو سہی ہاں بی پیٹر بتی نال پیٹر چل گئے دھواں ماری پیا پیٹر اے بس چل پانی چاہ کی بس وہ پانی اتنا نماز اے اکھڑا انوکھا پیٹر ہے پٹا پانی سٹے نو تو پانی چہندے جے بنا دے پیٹر سلپ کر ونے اے تو پانی چہندے آوے پیٹر والا پیٹر اے تھاں مچھی والا آیا ودے تے سن دریا دی مچھی ہے اون دی فارمی ہے تے کبوتر اڑ دے پن تے تاکو سارے کو کبوتر دکھ لینوں اسائی میں دے پن کبوتر کو دیکھان اے ساڈے گاؤں دا سبزہ تے ایدو کان کے دے ایدو برسین تے سرمی ہے کبوتر ماشاءاللہ اڑ دے پن تے او لاندے پنی ہمارے گاؤں دا خوبصورت ماحول ہے ماشاءاللہ ایک محبتی بیٹھے ایدو اے محبتی بیٹھے اے دیکھو کارے لڑ دے پاری تھا اچھا کیڑا کبوتر تکڑا ہے اچھا مختلف قسم دے کبوتر ہیں تے زبردست کھوکھا ہے کٹی کو چلے گئی وہ دیکھو جہاز علی کارن دے پن سارے اتے تاڑی پن تے اڑ دے پن تے کوئی کبوتر ہو ودن وہ دیکھو اے ہن نیڑے تھی ہیں تے ہن لاسن لازے تک دیکھو رل گئے نوے کبوتر ککڑیاں دیکھو ملا لے گئے تے دانے کھندے سن تے سارے دیکھنا لین وے مغربی ہوں تھی بنا لیے اجا اتے ودن ہوں لاجے تک لاسن لے گئے کبوتر
مغرب تقریباً تھی ہونے والی ہے، ہوں تے سارے کو گندو اجازت تے کبوتر آخری چوٹی ختم تھی گئے، ہوں اجازت مانگو تو جتھے رہو خوش رہو، اپنا خیال رکھا کرو، دوجے دا خیال رکھا کرو، ان سا کو دیو اجازت، اللہ حافظ.